پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اقلیتاں کسی بھی ملک وچ ایک گلدستے دی حیثیت رکھتی ہیں جڑے مل کے ملک دی تعمیر و ترقی وچ ایک اہم اور کلیدی کردار ادا کرتے ہیں، اور اتھے دی حکومت دی یہ ذمہ داری ہوندی ہے کہ انہاں دی جان، مال، دین اور عزت و آبرو کو تحفظ فراہم کیتا جائے۔ لیکن بھارت وچ ایک جی ہندو انتہا پسند حکومت اتھے دے لوکاں دے سراں تے مسلط ہوئی ہے، جس سے اقلیتاں بالخصوص مسلماناں دا جینا حرام کر دیتا ہے۔ ہندوستان وچ بی جے پی دے دور جبر وچ مسلماناں اُتے ظلم و بربریت وچ بے انتہا بادھا ہو گیا ہے۔ مودی دے دور وچ مسلم مخالف جذبات آسمانے کو ہاتھ لا رہے ہیں۔ مودی حکومت سن اقتدار وچ ایندیاں ہی گاؤں رکشک دی صورت وچ ایک جی قاتل فورس بنائی جس سن سارے عام مسلماناں دا قتل عام شروع کیتا۔ یو پی دے اخلاق تھی کہن کہ کانپور دے کامران تکر ہزاراں دی تعداد وچ مسلماناں کو دین دوپہرے ہجومی قتل کیتا گیا۔ ہزاراں مسلماناں دی سارے عام تذلیل و تحقیر کیتی گئی، مسلمان خواتین دی عصمت ریزی کیتی گئی۔ درندگی دا یہ ننگا ناچ تاحال بڑے شد و مد نال جاری ہے۔ آر ایس ایس دی حمایت یافتہ بی جے پی حکومت بھارت وچ ہندو بالادستی کو فروغ دے رہی ہے۔ پرتشدد گھر واپسی دی مہم دے تحت مسلمانوں کو ہندو مذہب اختیار کرنا ہوتا ہے مجبور کیتا جا رہا ہے۔ مودی دے ہندوستان وچ تمام شعبیاں وچ مسلمانوں دے نال امتیازی سلوک کیتا جا رہا ہے۔ بھارت وچ مسلمانوں ہوتا ہونے والے شرمناک واقعات دی کوک ہن بین الاقوامی سطح ہوتا سنائی دے رہی ہے۔ بھارت سن مسلمانوں کو ایک مظلوم اقلیت وچ تبدیل کر دیتا ہے۔ بی جے پی دے کارندے سر عام مسلمانوں دے خلاف جرائم کو ہوا دے رہے ہیں۔ ہندوتوا نیتے کھلے عام مسلمانوں کو قتل کرو، اسلام پامال کرو اور ملک تھی کڈو دے نعرے لا رہے ہیں، جس نال مسلمانوں وچ سخت تشویش دی لہر پیدا ہو گئی ہے۔ ماہرین سراخ ہے کہ مستقبل قریب وچ بھارت وچ مسلمانوں دی نسل کشی دا ایک بڑا سانحہ نظر آ رہا ہے، جس کی انہاں کو بچانا واسطے عالمی برادری کو اپنا عملی کردار ادا کرنے دی ضرورت ہے۔